وعدن تو میرے بری کلوں آپ حسین کے نام ایک صلوات پڑھو تو پڑھو ایویں جو حرم میں امام میں رضا جادہ سب پہلے دعا ہے سید ہون دی سید جتنے مومن ذکر پاک کی ٹروئے ہو مالی ٹروئے قبول فرما میرے بزرگان دا صاف ماتم وچھایا مالک اپنی بارگاہ قبول فرما بانیان دے جتنے بزرگ دنیا ٹوٹ گئے مالک درجات بلند فرما جتنے مومن نیک حجات رکھ دن مالک پورے فرما جتنے مومن بے رزق مالک حق حلال دا رزق عطا فرما جتنے مومن پریشان ان مالک پریشانیاں دور فرما اللہ اتنے تک کہیں مومن کو موت نہ دے جتنے تک چودہ راضی نہ ہو اے لنگر نیازاں امام حسین دی عزاداری امام حسین دی غم وچ رونا اے مجلساں اے شبیاں اے ماتمداری اے سبیلاں اللہ توجہ نسلیں چیویں جان رکھے ایک صلوات پڑھو تے پڑھو ہوئے جن توری دھرتی تے عطا اس مقام تے اس پاک نگری میں پہلی دفعہ حاضر نہیں تھیا جو میں پہلی دفعہ آیا ہوں تو شاید جڑی تُسا صلوات پڑھیے میں مطمئن تھی ونیا بھئی دھرتی تے اتنی بھی عطا ہے میں عرض کی تھی ہکا صلوات پڑھو تے پڑھو ہوئے جی میں اللہ توری دھرتی تے عطا کی تھی اجازت ہے بابا آٹھ بھی سے اجازت ہے نعرہ حیدری حتمی صلوات پڑھو سارے مومن خیر ہے ٹھیک ہوں اللہ سے بس ایسا پانی ہی ہے جا رہا ہوں جدہ توجہ ہے بابا اکبر دا بابا دے گلیاں ٹر دیں بازاریں ٹر دیں چوکیں کھڑ دیں سارے دوستان دے سامنے بانے سارے دشمنان دے سامنے کھڑ دیں ویندے بندے دا بازو پکڑ کے اچھے آواز نہ لا دیں میں چودہ دے منن ڈالا میں چودہ نال محبت کردہ میں چودہ نال پیار کردہ پہلی سطر اتنی محبت نال آکھن لگا جتنی محبت نال تو سا تشریف گینا اکبر دا بابا دے گلیاں کھڑ دیں چوکیں کھڑ دیں ساڑھے دشمنان دے سامنے کھڑ کے اچھے آواز نہ لا دیں میں چودہ دے منن ڈالا میں چودہ نال محبت کردہ میں چودہ نال پیار کردہ اکبر دا بابا دے مومن جدن تو ساڑھے دشمنے کھڑ کے اچھے آواز نہ لا دینا میں چودہ نال پیار کردہ اکبر دا بابا دے مومن ہوں والے تو سوچنے سنگدہ اسا چودہ تیرے نال کتنا پیار کر دیں جن کنو ہتھے ہتھے ہتھ بلند کر کے حیدری مہربانی اسن چودہ تیرے نال کتنی محبت کر دیں بہت میرے استعلِ ویر بھئی محسن تھیم صاحب میرا پیارا ویر صرف ذات کا فرق ہے باقی کوئی فرق نہیں جگ صاحب میرا سکا ویر ہے وہ ممبر تے تشریف گھینا ہے انہاں آنے فرمائے بے تُسا تے 11 بجے دے آئے ہو بے 11 تو ان ٹائم چا دیکھو بے جتنا میں بیٹھا رہا اتنا تو میں کو پڑھنا چاہیے تو جو ہے بابا 50 سال دی زندگی 100 سال دی زندگی جیس تو زیادہ زندگی
جتنا بھی کوئی چیز گھنے انجام موت ایک دن مر ونجنے جیڑا دن رات سفر کر کے تساں تے اساں اپنا پرایا رزق کٹھا کر کے جنہ واسطے اساں ودے بڑھنے ہیں انہا ایک مہینے بعد قبر تے آونا چھوڑ دے پریشان تھی نہیں پہ یہ زندگی دے سفر دے وچ لکھاں مشکل وقت لکھاں پریشانیاں انسان دی زندگی بھائی جان راندی ہیں مثالے کہیں کنو رزق کوئی نہیں کہیں کنو رزق دیتا اولاد کوئی نہیں کہیں کنو اولاد دیتا رزق کوئی نہیں کہیں کنو رزق ہی ہے اولاد ہی ہے کہیں کنو ہیک ٹائم دے کھاون دا کوئی نہیں تے کہیں دا دسترخوان بھرا پائے تے ڈاکٹر آ دیتے ہیں ہیک نہیں کھاون نہیں دیکھ سکنے کھا نہیں سکتا یہ زندگی دے سفر دے وچ اکبر دا بابا دے جے تو ساڑے منن آلیں زندگی دے وچ کوئی مشکل وقت آ گئی اپنا مشکل وقت کہیں دنیا دار کنے دسامیں وہ دنیا تے تیری مذاق بڑا گھنسی تیری ہوندے بغیر نہیں نبدی ہوندی تیرے بغیر نہیں نبدی تو ہوندہ لگ دائیں وہ تیرا لگ دائیں جتنا بھی لگ دائی اپنا مشکل وقت کہیں دنیا دار کنے رسامیں اکبر دا بابا دے جے تو ساڑے منن ڈالیں زندگی دے وچ کوئی مشکل وقت آ گئی اگر ساڑے منن ڈالیں دنیا دار کنے رسامیں تنہائیچ مسلح بچھامیں اللہ دے دربار سار جھکامیں سڈے اساں 14 کو تیرے سڈن دی دیر ہے ساڑے آون دی دیر کوئی اللہ تو کربلا کے نونے اگلے مہینے کربلا ونے 14 دے زوار بڑھو توڑ تک میری نگاہ میں کربلا واسطے دعا منگئی کچھ مومنہ بڑی جذبات نال آمین آکھی کنا ڈھلی ڈھلی آکھی تے کنا آکھان دی تکلیف ہی نہیں کی زیادہ سیدان جنہ آمین نہیں آکھی زیادہ سیدان 15 دفعہ دواراں امام حسین دا سب تو چھوٹا ذاکراں بیت اللہ دا حاجیاں غازی سرکار دے علم دے سامنے کھڑ کے اچھے آواز نال کھڑا دیں کربلا بندہ پیسہ نال نہیں ویندا کربلا بندہ نیت نال ویندا کربلا واسطے پیسے تلاش نہ کریں کربلا واسطے تڑپ تلاش کر تیرے دلی بے چینی ہوئی تیرے دلی تڑپ ہوئی تو کربلا نہ ونجے میں حسین دا ذاکر نہیں اکبر دا بابا دے جڑا مومن صدی نیت نال ارادہ کر گھندے جو میں کربلا وننے کہیں مجبوری دی وجہ تو حالات دی وجہ تو ان دے کربلا آمن دے وچ تھوڑی دیر ہے اکبر دا بابا دے جنہاں دی ان تڑپ رکھیے میں روزانہ حسین دا راہ دے دا جنہاں کربلا پہنچے 12 میل مربع سفر کر کے میں حسین دا استقبال کر دا
جتنے دی کربلا رہے وہ میرا مہمان ہے، میں حسین ہوں دا میزبان ہوں. گل مکی نہیں، گل ایسی سناونا چاہنا. مسلط ایجاد آسی اکھ وسپو سی جے میری سین کو منظور ہو جاتا. اکبر دا بابا دے جتنے دی کربلا راوے، بھاویں کربلا شہر دے اندر راوے، بھاویں کربلا شہر دے بہر راوے، اکبر دا بابا دے جن رات ڈھل دیئے ان دے لگ دے سامندن. ہر کوئی سامندے تے میں حسین اڑداں، ہر زبار دے کمر چمن کے ریداں کتھیں میرے اکبر دے شہر چے بکھا تا نہیں سم گیا. شاباش بھلا ہونے، میں تری عطا تو واقف ہاں. بھلا ہونے جوانی ہوئی واسطہ کی نوکر بابا نوکر کتنے میرے پتر دے شہر نیکو کہیں جھنک تا نہیں دیتی. نوکر بابا نوکر کتنے میرے اکبر دے شہر اے پریشان تا نہیں. سیدہ ہاتھ پہ دکھنا رون دے سارے پائیو پڑھنا میں ہوئے جو حکم ہلے، لیکن پڑھن تو پہلے ایک سوال کرنا. پورا پنڈال میں کرون دی آنکھاں نال جواب دے وے جیڑی کربلا دے وچ حسین کہیں زوار دی تکلیف برداشت نہیں کر سکتا، اللہ جانے پتر دی برچی کی میں برداشت کی تھی. واہ بھائی واہ بھلا ہونے یار جنہا ہے بلند کی تھی علی دی جوانی ہوگی. حکم دیتے جوانا بڑا اوکھا واسطہ دیتے نے. حکم کیتے نے جو ساکو حسین دے سونے بچڑے دی برات سنا. بڑے حوصلے نال میں پڑھن دا دیاں حسین بادشاہ دا اکبر اس دنیا تے آیا. چاچا سہی پھپیاں پالیا برکیں جو کہیں بد نظر دی نظر نہ لگے. جوانی ہوگی حسین بادشاہ پر میں دے آلیا بہن اے ہے میرے نانے دی شبی. شبی دی لوگ زیارت کردن، میرے اکبر چہرے تے پاتن برکے لوگ چہرے دی زیارت کے میں کرسی. بیرال پاسے دے کیا دی گھبراؤ نہیں، عبادت دری ہے جمعہ دا جمعہ دری میرا اکبر منہ تو برکے ٹیسی لوگ محمد دی شبی سمجھ کے میرے پتر دی زیارت کرے سی. دا محرم کربلا دے میدان شداد الاکبر اگر منہ تو برکے ٹے ہیں تا جمعہ دری ہے. گل چلی مدینہ شہری جو دوجہ محمد اس دنیا تے آ گئے. قدردان علاقے دے لوگوں لفظاں دی قدر کر دے ہو. گل چل دی چل دی چل دی چل دی چل دی چل دی جے ہائے کرو تا گل پہنچی حلب شہر. حلب دا ایک تاجر ہے چاچا سہی تاریخ آلے ننا لکھتے زید انہا پتر کوئی نہیں اندھی حکت تھی. جوانی ہوئی تیری لڑ دی ہن دی قسم ہے. اندھی عمر لکھتے 3 سال. انہا نا لکھتے ختیجہ. زہد روایت کریں دے جڈان دی میری دھی اس دنیا تے آئی میری دھی 2 کم کر دی آئی. ایک اللہ دی عبادت کر دی آئی بیا شام دے ٹائم میری دھی تنہائی چبہ کے بون رون دی آئی. بندے کنوں دولت زیادہ ہوئے دنیاوی شوق بندے بلند رکھ دیں. انہیں کر لیں باو جی اللہ دبوں گوڑا تاجر رہی. ایک دنیا دے کہیں کم نال کہیں چیز نال محبت نہیں. زید کو ایک چیز نال محبت ہے. وہ کیڑی چیز ہے کہیں بندے دا چہرہ ویکھیا
اگر ایک بندہ پسند آ وجہ اس بندے دی تصویر بنے والی گل پہنچی زید تک تاریخ لکھ دیں 300 اٹھ مال و دولت لڑ کے زہد مدینے پہنچا اکبر دی زیارت کرن واسطے جیڑی مدینے آئے اونڈی وار جمعے دڑی آئی شہزاد اکبر منہ تو برکے ہٹائے ہوئے لوگ محمد دی شبی سمجھ کے اکبر دی زیارت کر دے رہے ہیں زہد تر تر اکبر دے منہ دے رہے ہیں زیارت کرن دے بعد زید شہزاد اکبر دی ایک سفید کپڑے تے تصویر بنائی این طریقے نال تصویر ہاں نہ لا کے اتھا جیتا حسین بادشاہ بیٹھیں قدمہ تے ہاتھ رکھ کے دھیمے دھیمے لے جنال بیٹھا دے مولا ٹورا حلا بچوان پہنچا مدینے ہاں ایک حسرت میری پوری ہو گئی ایک حسرت میری بقایا حسین بادشاہ فرمائیں دے کیڑی حسرت پوری ہو گئی آدھے مولا ویکھو میں تورے پتر دی تصویر بنائی ہے حسین بادشاہ فرمائیں دے ٹورا حلا بچوئیں پہنچا مدینے ہیں زیارت کر کے دیئی تصویر بناون دا کوئی مقصد آدھے مولا تیری امامت دی قسمیں جدان دا تیرا اکبر اس دنیا تے آئے گل پہنچی حلب شہر حلب دے جوان بزرگ بچے مستوراں امیر غریب چاندن جو اسا اکبر دی زیارت کروں مولا جڑے اتھو دے امیر لوگ ہیں نا وہ خرچ کر کے تیرے پتر دی زیارت کرنا دے پہن مولا جڑے اتھو دے غریب لوگ انوان نہیں سنگے جڑا مومن اجن تک ہائے نہیں کر سنگا آدھے مولا تیرے پتر دی تصویر کی دی وینا اے لیساں حلب دے مین چوکے یہ عطا ہے جوانی ہوگی بھیڑا نصیب ہوئے حلب دے غریب آکے تورے پتر دی زیارت کر سن تورے دکھے پاس سلی ماں میرے حق کی دعا کر سن مولا ایک حسرت میری پوری ہو گئی ایک حسرت میری بقایا مولا کہیں تاریخ نہیں مل رہا تو ہاڑے دروازے تے کوئی سوالی آیا ہوئے بکو منگن دڑا آیا ہوئے پاندی کر آیا ہوئے تے خالی وال گیا ہوئے آدھے مولا میں پاند لمبا کیتے میرے دل دی حسرتے میرے دل دی خیشے لاہور دی ملکہ طاقت دے میں جرت دے میں میری سینڈ اپنی عظمت پاک دواستی یہ لفظ جتنا اثر عطا کریں میں دھرتی دے اتنے درد نال سمجھاما جو ہر عزادار دے منہ چو ہے دی آواز سن گے نا بابا جی اکھاں کی تنہیں بند ہاتھ پہن دے کمدن گم دے ہاتھ قدمہ تے رکھ کے دھیمے دھیمے لہجے نال بیٹھا دے مولا میرا پتر کوئی نہیں میری ہکا دھی ہے مولا جے ناراض نہ تھی میں تا اون دھی دا رشتہ میں تیرے اکبر نال کرنا چاہتا جوانی ہوئی بس اتنا چاہنا بابا بھیڑا نصیب ہوئے رشتے دا نام ہے میں کو مومن دی لڑ دی ہائن دی قسم ماتمی دے ہاتھ دی قسم عباس دے علم دی قسم سیدادہ ایک قبر حسین تے میرا ہاتھ ہے روایتی سترہ ملنے رشتے دا نام ہے اکبر دے بابے تو کرسی چھوٹی ہے دوئے سارتے رکھ کے نا کربلا لے پاسے منہ کر کے ہکو وین کہتے سہائے ہو میرا جوان بچڑا پڑھاؤ نے نوکر سے نوکر آئے ہو میرا سونا بچڑا اتنا دکھا وین کیتے جتنے بھی زیارتی ہیں یہ رومن لگے ان چاہے دیں میں مکمل جسم کم دے یہ گھبرا گئے یہ پریشان تھی گئے
ہاتھ بن گیا دے مولا میں معافی منگنا مولا نہ رو نا مولا میں اپنا خالی ونجن برداشت کرے سا مولا میں تیرا روون برداشت نہیں کر سکتا مولا اتنا میں بھی جاننا نوکران تے سرداران رشتہ دا جوڑ نہیں ہوئے شیعہ تے ہے نہ کرے حسین فرمائے دے زید رنہ ہی وجہ تو نا حسین ہو کے وعدہ پیا کرے نا اگر میرے اکبر دی شادی ہوئی تا ہو سی تیری دھینا واہ بھائی واہ بھائی واہ ہاتھ کھول جوانی ہوئی جی نوکر سے نوکر بھی مالک زندگی کرے اگر میرے اکبر نوکرہ بھیڑا نصیب ہوئے اگر میرے اکبر دی شادی ہوئی تاں ہو سی تیری دھی نال آدھے مولا کیڑا دی ہو سی وہ کیڑی خوش گھڑی ہو سی وہ کیڑا ٹائم ہو سی جنا اکبر دی برات میرے گھر آسی ای پاک ممبر تے میں سید دی دو گلان دی مجبوری ہے میری پہلی مجبوری ہے کہ روے نہ روے میری پہلی مجبوری ہے اس پاک ممبر تے میں کرے سید آدھی اندنا نہیں چھایا میری دوجی مجبوری ہے اس پاک ممبر تے میں کرے مومن دی اکھ دی ضمانت نہیں چاہیے اکھ دا ضامن کدی بھی ذاکر نہیں ہو سکتا اکھ دی ضامن پردے دے اندر ہی بیٹھی ہے سیدہ اتنی ضمانت چاہنا مومن دے دل چے قبر حسین اگر حسین دا وعدہ سن کے ازادار دے جگر چو ہے دی آواز نہ نکلے نہ ویرون تا شام علی بی بی کنو بہ کے پنہ کے ہوئے آدھے مولا کیڑا دی ہو سی جنا اکبر دی برات میرے گھر آسی سید ٹھڈا صاحب ہر کے آدھے اکیٹ ہجری جوانوں تک حسین نے لی اکبر دا واسطے اکبر دے بابے دا وعدہ سونے روڑ ترے اپنے مقدر دی باتیں سیدہ دے اکیٹ ہجری جمعہ دری 17 ربیع الاول پہلا ٹائم میں ہاں سچی ماں دا سچا پتر لوگ میں کو سنینن حسین ہو کے تیرے نال وعدہ کرینا 17 دے پہلے ٹائم میرا اکبر جیندہ ہویا تائیں تیرے شہر آسی میرا پتر سانت ہویا دے کھلیا پنڈالہ جو بندے نہیں رون دے علی دی دھی راضی نوکر بابا نوکر سے نوکر امامت والی زبان سمجھ نہیں سکا ختم امامت والی زبان سمجھ نہیں سکا بھائی جانو نے میری گواہی دے سن امام حسین نے بہت اس نال ذاکر بھائی جان اکبر دی موت سائے وننا فقط حسین بادشاہ دا کام آئی امام ہا جان دا جیڑی محبت رکھ کے کھڑا اگر شہزادے دی امام حسین شہادت نہ سے آئے موقع تے مر ونے 360 مدینے دے غریب لوگیں تقسیم کیتے سے گھنو اکبر دی جتی دا صدقہ گھنو حسین نے بچڑے دن لائن دا صدقہ ترائے دیاں تو بعد مدینے نے سارے سیدہ کو ملا آخر تے امام سجاد ملنے لگے سیدہ دے چاچا میں تے کچھ نہیں ملنا ذرا مدینے شہر تے جلنا جرہ مدینہ شہر کراس کرے سے میں تے گوت مل سا مدینہ جوانی ہوئی مدینہ شہر دے بیر ون کے میرے امام قدم روکن بھائی محسن اتو اگاں زید روایت کریں دے میں ڈٹھے میرے امام سر تو امام لائے زید آدھے میں سوچن لگی ہاں آدھے امام میں دے بارے سوچیں دا کھڑا میں ڈٹھے اوہو امامہ میرے امام کھولنا شروع کی دے زید آدھے کھولن دے بارے سوچیں دا کھڑا میں ڈٹھے میرے امام اپنے دوئے ہاتھ بننے شروع کی دے آدھے ہتھن دے بارے سوچیں دا کھڑا میرے امام کمر جھکاونے شروع کی دیئے آدھے کمر دے بارے سوچیں دا کھڑا دوئے ہاتھ متھے تے رکھ کے آدھا کھڑے چاچا میں سلام کرے نا میرا لہجہ پکا گیا بڑھ گئی کربلا بڑھ گئی اکبر دی جاگیرو بھیڑا نصیب ہو میں بناؤ گے نوکر سید مالی زندگی کری نوار سلام نوار جواب
ختم وطن پہنچا پہلا قدم گھر دے اندر رکھے 5 دیاں دا سفر ہوئے نا میدرانہ 5 دیاں دا نہ ہوئے دیاں جی دے 5 گھنٹہ نہ ہوئے بندہ سفرو گھر والے گھر دے بھی جتنے رشتے موجود ہوندن مائے بھینے بیوی جتنے بھی رشتے گھر موجود ہوئے بندہ خوش ہوئے تائیں پورے گھر کو پتہ چل ویندے اللہ نہ کرے بندہ پریشان ہوئے تائیں پورے گھر کو پتہ چل ویندے یہ پہلا قدم گھر دے اندر رکھے اندی بیوی ایک ہمات کے اندے چہرے تو دیکھ کے آدھی آج تو بڑا خوش نظر آتا ہے لگتا ہی میں تجارت تجھے بہت ڈھیر نہ پھٹی گئی زید آدھے قیامت تک اتھو اڈا نفع ڈھیرنے نہیں سکنا حیران ہو کے آدھی اوکی میں آدھے مدینے والے سیاح جان دی آدھے میں کی میں نہ جان دی 3 سال میں علی دی اندھیاں دی نوکری کی تھی 3 سال میں امام میں سجاد یہ نہ لینا صاحب کی تھی آدھے اچھا وہ گھر دی کنیزے اتنا دیکھ شکر ہے ان دی ذات دا میں اسے گھر دی کنیزہ آدھے وہ گھر دی کنیزے نا اپنی خوشی تے کنٹرول کریں دیکھو بہت بڑی مبارک دیونا چاہنا میں اپنی دھی دا رشتہ حسین دے اکبر نال طے کر آیا جوانی ہوئے بیڑا نصیب ہوئے کڑی کچھ نتھی بھی نہ تو آج پہلی پڑھنا یا کھڑا زندگی ہے تو نہ آخری پڑھنا یا کھڑا جتنے تک زندگی ہے نوکری ہونی توڑے سامنے میں جاننا توڑی دھرتی تے وکھرا احترام ہے سیدات دا یہ 70 تے میں کو پتہ لگ ویسی بھول کے عمل ضائع نہ کرے یہ بہت وڈا عمل ہے بھی یہ 70 تے میں کو پتہ لگ ویسی کتنا احترام ہے تیری دھرتی تے سیدات دا زیدہ دے میری غربت تو چاپ کے میرے بخت تک تین جو منگے میں تک رکھتے آج پہلی بار میں منگدہ میں کو خالی نہ ولاویں زید دی عورت دی آج میں بہت خوش ہاں تو سا جو منگ سو میں دے ساں زیدہ دے منگدہ یو کوئی جاں آج دے بعد میرے اور اپنے رشتہ دارہ کو منع کر دے ساری دھی دے متھے کوئی نہ لگے اگے ساری دھی ہونے مدینے آجا سیدہ دی امانت بڑھ گئی کربلا یار جوانی قدر کیتی نے میں راضی ہے بابا بھلا ہو گیا جوانی ہو گئی جی نوکر بابا نوکر بس اتنا چاہنا تیرے اتنے وین بلند ہوئے تو میں وین کرا تیرے وین بلند ہو گئے ہون میں انتظار نہ کراما آج ہی دیکھو جتے شیعہ دا ہولڈ ہوئے شیعہ زیادہ ہوئے اسو تا مین چوکان دے وچ علم نصب کر دیں نہیں گل باؤ لنگر تقسیم کر دیں سبیلہ لینے یہ حلب دے بہونڈا تاجر ہے یہ حلب دے مین چوک ہے شہزادے دی تصویر لئی اتنے سونے جو حجرہ بڑھوائے سے ان دے 4 دروازے رکھے نے سے اتنے 4 نوکر کھڑے نے سے آخری سے 70 ایک وین عزت علیویر نو ممبر دیوان سب تو زیادہ حلب دے چھوٹے چھوٹے بچے ایک دن نہیں روزانہ شام دے ٹائم جلوس بڑھا میں نا اتھا میں نا جتا شہزادے دی تصویر لگی ہے بچے آگیا بڑے سے دا چراغ جلا میں نا جوانی ہوئی تاریخ والے بچے دا نال دن ویرون عبداللہ بیاں بچہ کو بڑی محبت ہے لیکن عبداللہ کو چاچا جی کو وکھری محبت ہے ان دی محبت دی وجہ تو ان دے کنو دعا منگا میں نا بے بچے آمین آکھے نا لفظ دی قدر کیتی ہے ان لفظ دی قدر ضرور کریں عبداللہ کیڑی دعا منگا ویا تصویر والے پاس دے کے آکھے میرا اللہ تیک واسطے حسین دی ماں دے خالی ولن دا اتنے ساتھ تک موت نہ دے میں جتنے تک برے دی برات اکھی نال نہ رہی واہ بھائی واہ واہ بھائی سیدہ ہمیشہ وین کرن تو پہلے گالج کالا کپڑا پہننا اے ہاتھ میں دکھانا 15 دفعہ دا زبانہ
امام حسین دا سب تو چھوٹا ذاکر ایڈا وڈا پنڈال ہے میں نہیں جانتا میرے سامنے اتنے وڈے عزادار بیٹھے ہو سید تھی کہ اگر کوئی ہاتھ بن کے سوال ہی تو رہتے سوال کرے نا تو اسے کوشش کریں دے بے خالی نہ بنو میں سیدیاں امام حسین دا چھوٹا جہاں ذاکریاں ہاتھ بدی کھڑا مولا دا کئی وار دا زواریاں بزرگاں تو چاہ کے آخری عزادار تک میں نہیں جانتا 14 جان میں نہیں پہلے وین ترومن نہ آوے اتنی ہائے کریں تیری ہائے دی آواز غریب والا مومن سن گئے جتنے بزرگ بیٹھے ہو تو توجہ میرے پاس رہا بابا ہر قسم دے لوگ ہوندے سنی بھی ہوندے شیعہ بھی ہوندے وہ بھی آندن جڑے پہلی دفعہ مجلس چاہویں جتنے کوئی گل نہیں پہلے وین ترومن نہ جڑے ہاتھ بدی بیٹھے ہو ہاتھ کھولو بابا انہوں اتنی انتظار انہوں اکبر دے بابے تو لٹ پائے گئی لٹ پڑا 28 رجب اکبر دی برات مدینے ٹری میں زیادہ سیدہ میں پردرانا براتیاں دا اتنا رش بد اکبر سکی بین واد لایا تری مامل جا کوئی نہیں جیدہ ہاتھ نہ لے بابا جیدہ ہاتھ نہ لے جوانی ہوئی حوصلے نال سیدہ جوانو جھولی چاہ کے دعا پہ مانا جوانو دعا منگی کرو بھیرا پردیس پہ ویندہ ہوئے بھین بھیرا کرو نہ رکھے اکبر بھین دے مامل دے ناروں نے بھین مامل تو لے کیا دے تو نہ رو میں لتھی ویندیا آدھے اکبر مامل تو نہ بلانی میں تیری چڑی جج تو بھئی حوصلہ علی دی بھی راضی ہے ہوئی بڑے حوصلے نال سیدہ تھوڑا میغدہ وادس مجلس نہیں کربلا بن گئی پاوجی اکبر دی برات مدینے ٹوئی مکے پہنچی 8 ذی الحجہ اکبر دی برات مکے ٹوئی 2 محرم نو کربلا پہنچی میں سیدہ ہوں میں تورے مزاج تو واقف ہاں تو سن سخت نہیں ہوئے سن رہے میں پڑھن دا دی کوئی نہ ادب دی دھرتی ہے جی ادب دی قدر کرے دا میں ہی میں پردرانا چھیویں دی دیگر کو براتیاں دا اتنا راش بدے کانڈی پانی پیندے رہے اکبر دیا بھیڑا تسیا رہ گئے کانڈی پانی پیندے رہے اکبر دا چھیا مہینہ دا ویر بزرگ حوصلہ دے سو بابا بڑے حوصلے نال جوانی ہوئی نوکرن جی نوکرن ناوی دری جتنے بندے ماتم کر کے روندے پہ ویرون لو چھوڑیں دا پیام زندگی دا نہیں پتہ بڑی قبول مجلس سے چھوڑا نہیں 7 محرم 8 محرم 8ویں دری چڑھاتے اعلان 30,000 فوج دا دست آگے ہر کے سنے اکبر دے بابے سنے وات اعلان 20,000 فوج آگئی ہر کے سنے اکبر دے بابے سنے وات اعلان 3,000 فوج دا دست آگے جڑے مومن دی منات کی دے دے جانتا کو ہے نہیں کر سکا 3,000 دن ہمیں حسین دی آلیا بھیڑا میں کو گلہ بھیڑ بھیرا دے گلچ ماں پا گیا دے 3,000 فوج انہوں نے 20,000 فوج انہوں نے آئی تا 3,000 فوج روندہ کیوں ہے بھیڑ دے گلچ ماں پا گیا دے گلہ آئی 3,000 فوج جو میرے اکبر دا قاتل آگئے بھیڑ بھیرا دے گلچ ماں پا گیا دے حسین میں اکبر کوئی سانگا واسطے اچھا بابا اچھا تو نے دل نہ دار دے بابا جی تھوڑے میں ایک دبا جو بڑے حوصلے نال ناویں دری داویں دی رات اوکھی رات ایک قبر حسین تے میرا ہاتھ جدہ ایو جی محول ہوئے میں اپنے بابے دے رنگی چکوہن سنے نا اگر آنکھوں تے ایک اپنے بابے دے رنگی چکوہن سنے میں جڑے کڑیال جوان بیٹھے ہو توڑے سے دوین کرن لگا داویں دی رات ہمیتری بینا کولا کیا جن حسین سارے اکبر پاک اذان سناوے سیدہ نے میرا سونا بچڑا اذان سنا اکبر کے اللہ اکبر علی دنیا دے مایا قرآن بند کرو میرے اکبر دی آخری اذان اوڑی چڑھوے رہے میرے بڑے تو لٹ پہ حوصلہ بھائی
کرنا انہیں برداشت جڑا ماحول بن گئے جوانی ہوئی بھیڑا نصیب ہوئے اکبر جان مکئی حسین جماعت کرے ناویں دری چڑھ پیا کربلا دے میدان سیداد جو پہلا صحیح سیداد علی اکبر ہے جے کو برچی لگی تے علی دیاں دیاں پتھراں دمات میں ہر لفظ جلدی کی تھی میں لفظ جلدی نہ کریں گا کیوں نہ کریں گا بابا جی ان دی وجہ کیا ہے میری مجلس سے امیری بیٹھ میری مجلس سے غریب بیٹھ جڑے امیر ہو مالک توڑے بچان دے نصیب کرے جڑے غریب ہو صدقے ویلے دا مالک تو وسیع رزق عطا فرماوے باو جی پتر دی شادی ہوئے بیو امیر ہے حسراتک بیو غریب ہے حسراتک کیڑی حسرت ہوندی ہے پہلی حسرت ہوندی ہے میں سونا لباس پاواں دوجی حسرت ہوندی ہے کہ سونی سواری تے سفر کراں کہندا دل لکے دماغ چکرے اکبر دی شادی حسین دی سواری نیزے دی چونج دیکھ سا بابا دیکھن کتنے ہاتھ جڑے اللہ بنائے بھی اکبر دے ماتم واسطے جوانی ہوئی کتنے آنکھیں جڑے بڑے بھی اکبر دے غم واسطے بابا جی اکبر دی برا سکھ نہیں ٹری کدے ہی 3 گھنٹے کدے ہی 4 گھنٹے کدے ہی 5 گھنٹے ہکیو جی موڑ ہے جی تا 3 دی دیوں بھردا دی چنے دی لاندہ بھی دی چنے انہوں حلف دے سیر سجائے جو اکبر دی برات ہونے بچے انتظار چن جو اکبر دی برات ہونے جوان انتظار چن جو اکبر دی برات ہونے 17 دا پہلا ٹائم چڑے اکبر دی برات حلب شہر پہنچے جڑے کڑیال جوان بیٹھے ہو اور جوانو اکبر دی سانگ اٹھا رکی ہے جتا اکبر دی تصویر لگی ہوئی ہے زید نوکر دے اکبر دے چہرے تے نگاہ پئی ہے اٹھا جتا زید بیٹھا دے بستر چھوڑ جان تے لوٹ پہ گئی آدھے اڑے ریکھ بن راسان دے سوا حوصلہ بابا حوصلہ بھیڑا کو نصیب ہوئے حوصلہ پیوا کو نصیب ہوئے حوصلہ بھیڑا کو نصیب ہوئے شالت کو کدے کچھ نصیب ہے میں سیادی دعا جب میرے پہلے لویاری زیدی میں جویں جھینگا دے پاس بانیا نے اٹھائے سید اللہ جتا سجاد رکھن رولا دوئے تمہیں دے دیا کیا نے کہہ دی میرا سلام ہوئی آدھے چاچا میرا بھی سلام ہوئی آدھے اللہ ماں تو سجا دے کمار کیوں جھو گئی ہے رات کیوں در ہونے مٹی دبا کیا دبتے میں کو گلا میری اکبر کمار روڑ گیا میرا تھی گیا جمان دوا اور دربار دی پیشی سب ہوگا اے قرآن بابا جی میں سر پر رکھی کھڑا اے غازی دا علم ہے ہر جاتے میں نہ کردہ جدہ اینے گریا ہوئے تدہ میں کردہ میری زبان ویرون انہ جوانہ سنے انہ چہرے دا ماتم گیتا ہے انہ بزرگ سنے انہ سر دا ماتم گیتا ہے اللہ مان سجاد دی زبانی سے سنے آدھے اللہ مان تو سجاد ہے میں کل سائے سامنے نہ سر گئے دے سیدہ دے میرے بابے دے جیڑا گھوڑے دی کردے نہ لے کے دے سیدہ دے میرے چاچے دے زید مٹی کا بیٹھا ہے ہاتھ مار گیا دے اللہ بات رسا اے سال کے دا اے ساکو دے جیدی ہون مسئلہ دی پئیے مسئلہ اپنے تے کنٹرول کرنے میں ویٹ پڑ سکتا باجی فقط میں ایک دواز کھلا ہے چلو جڑے گالو جوانہ واپس ملائے ماتم علوین میں پڑھنے بات میرے نال وعدہ کر ماتم ہی میں کریں جی میں ہلکے کھڑ کے کرنے جنہ زہد کو پاک لگنے اکبر دا سارے اکبر دی شان کو لے آکے زہد جھولی بدھا کے گوین کی جے وین سنی بنا روکے آدھا کھڑے جیڑا
سونا ساری ہے سانگو تے